بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بھین بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دے ولاگ شروع کرن توں پہلے اگر میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے، اور جنہاں کول رزق دی کمی اللہ تعالیٰ اس نیک مہینے دے صدقے انہاں دے رزق برکت فرماوے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج دا ولاگ کردے ہاں گے شروع، اور تمام بھین بھائی اگے ریکویسٹ ہے کہ ساڈے چینل سپورٹ کرو، تہاڈے بھین بھائی دی سپورٹ دے نال ہی اساں کامیاب ہونا ہیگا۔ تقریباً 815-16 سبسکرائب ہو گئے اور واچ ٹائم تقریباً 3500 ہو گیا۔ تمام بھین بھائی اگے ریکویسٹ ہے کہ ساڈی پوری ویڈیو ضرور دیکھی کرو، بہت مہربانی ہووے گی۔ عید توں پہلے پہلے تہاڈے بھین بھائی اگے ریکویسٹ ہے کہ ساڈا چینل کامیاب کر دیو۔ اتنے زیادہ سبسکرائب تے نہیں رہندے ہن گے اور واچ ٹائم وی بالکل ہی تھوڑا جیہا رہندا ہیگا۔ ایہہ عید توں پہلے پہلے کامیاب ہو سکدا ہے کہ تہاڈے بھین بھائی دی سپورٹ دے نال ہی ہونا ہیگا۔ اور ماشاءاللہ اج سورج مکھی دا پھل چیک کرو کنا بڑا ہویا کھلا ہیگا، ماشاءاللہ بہت پیارا ہیگا، دن بہ دن ودھدا ہی جاندا ہیگا۔ تقریباً اس توں دو چار گنا ہور وڈا ہونا ہیگا۔ ماشاءاللہ کنا پیارا ہیگا۔ میری دل کردی پئی کہ اینوں ایتھوں پٹ تے نا او ادھر کمرے دی اگر فرنٹ سائیڈ تے بیج دیاں گے تے ایتھے ہی دو چار پودے کھلے ہن گے سورج مکھی دے، ایتھوں ایہہ وی پٹ لیندے ہاں گے تے اوہدے کمرے the front side تے بیج دیاں گے، کیونکہ اوتھے ولاگ بنانا اسی، کسے رہائش کرنی ہے تے ولاگ ہی اوتھے بنانا ہیگا۔ ماشاءاللہ اوتھے پیارا، بہت پیارا ویو آیا کرے گا۔ تے ایتھے نالے انہاں نوں پانی وغیرہ لان نال مشکل ہوندی ہیگی، اوتھے نالے سامنے پانی لا دتا کرساں تے ماشاءاللہ اوتھے زیادہ خوبصورت لگن گے۔ اور امی جان نے کمرے دی لپائی دی تیاری شروع کر دتی ہیگی، ایتھے گارا بنا رہی ہیگی۔ السلام علیکم تمام میرے بھیناں بھائی، اللہ تہانوں خوش رکھے، اللہ تہانوں آباد رکھے، رب نے تہاڈی زندگی کرے۔ تے جیہڑیاں میریاں بھیناں دھیاں کول اولاد نہیں، رب دی ذات پاک نے انہاں نوں اولاد دیوے۔ ہاں جی۔ تے اج نا بالکل میں کمرے دی تیاری کر لئی ہے لمباں دی، اس دے پانی نہیں میرے کول اتھوں۔ ہاں جی، اگلے دن اساں گارا بنایا ہیگا، لیکن اتنا زیادہ پانی نہیں آ گیا۔ اج ایتھوں گوانڈھیاں والے موٹر چلائی ہیگی تے اک تے دوسرے مالک جی نے ایتھے پانی نہیں لوایا ہیگا، سبزیاں بالکل ہی سکیاں پیاں ہن گیاں۔ دو تناں دناں چ ایتھے پانی لگنا آ گیا۔ ہاں جی، گوانڈھیاں دی وی نا بہت بہت مہربانی ہے، تے او وی غریب جے نا، او وی انہاں نوں وی بوایا ہویا نا، رعیت ہی ہو۔ بالکل امی جی۔ تے بھائی عمران ہی ادھر چلا جانا آ گیا فیصل آباد کم تے، دسا کہ چلو اجو ہی گارا بنا لیندے ہاں تے کمرے دی لپائی کردے ہاں تے انہاں گوانڈھیاں نوں اساں موٹر چلائی ہیگی، انہاں دی بہت مہربانی، انہاں سانوں پانی دتا ہیگا۔ ہاں جی، نہیں تے اتنا بہت زیادہ وقت ہونا ادوں گھروں لایا وی آ۔ دو تن تے ساڈے کول نہیں لمبیجا، اسے دانیاں دے وچ آپاں کرن لگ پئے۔ ہاں جی۔ ہاں جی، اسی کمریاں دی لپائی دا کم شروع کر دیا تے فیر ایہہ سارا دن اداں ہی سر بنا کے 2-3 دن تے ایتھے لگ جانے ہن گے۔ تے فیر اوہدے مالک جی اعتراض سمجھیا کہ بھائی تسی تربوزاں دا کم نہیں کردے نے، تے باقی مکی 2-3 دن بیجی ہیگی تے ادوں ہی ماشاءاللہ کافی سارے پیسے بن گئے ہن گے۔ بالکل، ایندے وچ کچھ نہ گوہا پا دینے، کوئی پکی ہو جاوے ہے تاں۔ ہاں جی، ایہہ مٹی امی جان اجے تک تھوڑی ہیگی، ہور ہی پٹنی پونی ہیگی۔ پہنچ دیسی تے بھیناں بھائیاں دی سپورٹ نال آپاں چھت وی پا لیساں۔ بالکل امی جان۔ ذات پاک نے آپاں نوں ہمت دیسی تے ہے تاں کچی جیہڑی مٹی ہے نا، ہے تاں پھٹیاں والا سن ہے۔ او نہ ہووے جی چوکھیاں بارشاں۔ ہاں جی، سکی مٹی دے بنے ہون گے، انہاں دے کی پتہ ڈر ہور لگیا رہندا ہے کہ گر ہی نہ جاوے۔ ہاں جی۔ پر اللہ کوشش کرنے، اللہ دی ذات پاک نے گزارا اپنا ایتھے کرے نا۔ ہاں جی۔ رب سوہنا اللہ ہر نوں دیوے تے رب دی ذات پاک نے۔ ہاں جی۔ باقی تہاڈے بھیناں بھائیاں دی سپورٹ دے نال ہی اسی ایتھے پکی جگہ پاواں گے، کیونکہ مالک جی نے آکھیا کہ تسی 5-10 مرلیاں چ ایتھے تسی اپنی جگہ بنا لو تے کس ٹائم تہاڈے کول پیسے بن جائے، اس ٹائم تسی مینوں زمین دے پیسے دے دیویا۔ ہاں جی، اس آکھیا بندے بندے دے دیویا تسی تے تسی چلو پا لو ایتھے۔ ہاں جی۔ جیویں دی بندی نے، مڑ آپاں کول پت پکی دی گنجائش نہیں ہے۔ ہاں جی، اللہ تعالیٰ امی جان گنجائش دیوے گا تے ایتھے پکی پاواں گے۔ ہاں جی۔ سپورٹ نال بھیناں بھائی سپورٹ کرسن، اللہ سوہنے دے طرفوں کر تے نا رب دینی ہے نا۔ بالکل امی جان۔ تے بالکل آپاں تیار کرنے آں تے آدا نا کم کوئی کاروبار بنینے آں عثمان علی واسطے کوئی چھوٹی جئی تے آپاں نا کوئی 20,000 وچ پا کے تے کوئی دکان دا سرکا چلا لیساں، رب سوہنا۔ ہاں جی، تھوڑا تھوڑا سودا امی جان پا تے ودھا لیندا ہیگا بندہ شاپ۔ پتر اکٹھے تے نہیں ملدے نا۔ بالکل امی جان۔ تے کوئی آدی محنت مزدوری نال آدی کیتی رکھساں، خرچے وی کافی سارے ہن۔ بالکل۔ بھائی عمران ہن گارا بنا رہیا ہیگا، گوہا وغیرہ وچ ڈال دتا ہیگا تے پانی وچ پا دتا ہیگا پہلے۔ تے ہن امی جان اک ہور چروا گھروں چک لیاندا کہ کیونکہ ادھرلے بھائی ہوری چلے گئے ہن گے کتے محنت مزدوری تے، تاں دی وجہ توں فیر او موٹر نہیں چلدی ہیگی۔ پانی تھوڑا ہے تاں چوکھا سارے دے۔ چلو فیر کچھ میں گڈوا بھر کے لاندا تے ہاں جی، محمد عثمان نہیں آندے آ گے، او وی چک لے آندا کہ تے میں ہی لے آندا کہ۔ گڈوا بھر لینے آں، دو گڈوے۔ ہاں جی۔ گھر نیڑے ہے نا۔ ہاں جی۔ پانی کافی سارا پاؤنا ہالے۔ ہاں جی، آ گوہا بھائی وچ مکس کر لیندے نا، پکی بن جاسی، دیواراں پکیاں بن جان گیاں۔ اگے امید ایہہ آئی جو مالک پانی سبزی نوں لویسی تے چلو نال نال آپاں لمب لیساں۔ ہاں جی۔ او ہالے تے لگا نہیں، سبزی وی بہت ساری سکی پئی ہوندی تے ہن نا ایتھے لا لینے آں جی، بارش آ گئی تے ساری کندھاں ڈگ پوسن نا۔ ہاں جی۔ تے وقت اتنا ہوندا کیتا ہویا، او آپاں نوں آہندا بھئی تسی لمبو، لمبو، تے چلو آپاں دا لمبنا تاں حق ہے نا، رب سوہنا گنجائش دیسی تاں آپاں چھت وی پا لیساں۔ اور ماشاءاللہ تے گارا بالکل ہی تیار ہو گیا۔ تے ہن بھائی عمران بٹھل پا تے محمد عثمان نوں دے رہیا ہیگا، محمد عثمان اوہدے امی جان لے لا جا رہیا ہیگا۔ محمد عثمان، اک ہور بٹھل چک لویں آ گیا، اوہ میں چائی رکھاں۔ کوئی نہیں آ گیا۔ جی۔ اوہ چاچو ہوراں نوں لا لویں آ۔ تے سیما تے شاہین نوں آکھیں چو وی آ جاوے نا، بلکہ سیما تے مکی بیجن گئی ہوئے گی، شاہین گھر آئی گئی، اوہنوں آکھو چا تے ایتھے آ جاوے نال، امی جان دی مدد کیتی رکھے آئی۔ ہاں جی، اوہ پتر اج نا کپڑے سیونے آ سو تے اودے وی نہیں گئی، اوہ آہندی مینوں امی نا اج نا روزہ لگا کھڑا۔ ہاں جی۔ صبح صبح پتہ نہیں نا کھارے کیوں، چلو میں کہیا ٹھیک ہے۔ ہاں جی، امی جان اج دھپ وی کافی تیز ہیگی۔ کافی، اج آکھے میں نہیں جاواں، میں کہیا چلو پتر صبح وگ جاواں۔ ہاں جی۔ تے سائمہ اودے مکی والے گئی ہو، چلو کچھ کر لینے آ لمبی گیا جنا کنا۔ تے جیہڑا اتلا ساہنا ہے نا۔ ہاں جی، جیہڑا رہ گیا اوہ کال نوں لمب لیساں۔ اتلا ساہنا ہے نا، اوتھے کوئی شے لائے اساں چا تے۔ ہاں جی، کوئی پھٹا وغیرہ چک لیساں، ہاں جی۔ ہاں جی، امی جان صرف فرنٹ سائیڈ توں لپائی کرنے ہیگے تے اور اندرلی سائیڈ توں، باقی انہاں باہرلیاں سائیڈاں توں رہن دیندے ہیگے، کیونکہ اک مٹی زیادہ استعمال ہونی ہیگی تے وقت ہی کافی سارا بن جانا ہیگا۔ سارا جیہڑے تے لمب لینا۔ ہاں جی۔ پانی دی بڑی پرابلم ہے تے پمپ ہوندا یا نلکا ہوندا تے چلو۔ ہاں جی، ایتھے آپاں دی رہائش ہو گئی تے فیر اللہ تعالیٰ آپاں نلکا ہی دیوے گا تے ایتھے پمپ ہی لا لواں گے۔ ہاں جی۔ پاک نے نا، تے جیہڑا گوانڈ ہے نا اپنا بالکل بہت اچھا ہے نا۔ ہاں جی۔ اوہ خوشی ہوندے پئے، صبح آپاں پانی آ پایا، تسی تے ساڈے نال کوٹھا پاؤ، سانوں وی دسو بن۔ ہاں جی، بالکل۔ ہاں جی، انہاں پانی آپاں نوں دتا تے مڑو ہن انہاں دا بوہا دتا پیا پانی جیہڑا رہ گیا ہے نا۔ ہاں جی۔ تے اوہ ادوں مانی ہوراں لے کے آئی ہاں میں۔ ہاں جی۔ ہور بھیناں بھائیاں دے۔ ہاں جی، اس طرح ساری لپائی ہو گئی تے فیر بارشاں دا پانی جیہڑا اندر سمدا نہیں ہیگا، اتوں توں تھلے گر جاسی۔ اس طرح تاں اندر سم جاندا ہیگا بالکل، بھوسر مٹی ہیگی۔ ہاں جی، اللہ سوہنا گنجائش دیسی نا تاں آپاں چھت وی پا لیساں، رب دی ذات پاک نے دیسی تے۔ اک واری لمب تے لینے آں، چلو انہاں ڈگن دا خطرہ تاں نہ ہووے۔ ہاں جی۔ عثمان، توں نال امی تھوبے ہی مرائی رکھ۔ 1 منٹ، گارا سٹ لیندا ہیگا، میں پچھے سٹی رکھساں، توں تھوبے ماری رکھیں۔ میں تھوڑا کو ولاگ بنا لواں۔ اس طرح دا اک امید تے ہیگی امی جان اج فرنٹ سائیڈ توں ساری لپائی ہو جاسی۔ نا، اک واری تھوڑا جیہا کجی جاوی ہے نا۔ ہاں جی۔ تے مڑ اتاں نوں چوکھے بھوں شوں ہو جاسے نا، کنکاں وڈھی۔ ہاں جی۔ مڑ اس چنگی طرح۔ ہاں جی، کیونکہ ہن توڑی اتنی زیادہ نہیں ملدی ہیگی، کیونکہ ہن سارے جانوراں دے استعمال کر لیندے ہن گے، ہن کم ہی توڑی پئی ہیگی، تے ہن کنکاں دی موسم آئی کھڑی ہے تے فیر توڑی عام ہو جانی، فیر اس توں بعد دوبارہ لپائی کر لیساں۔ تے نا میں انہاں نوں آکھیا آ، سانوں گوہا دیو چا، تے میں چا کے لایا ہوندا۔ ہاں جی۔ اوہ وی وچ پایا۔ محمد عثمان تے امی جان تھوبے مار رہیاں ہن گے تے میں گڈمالا مار رہیا ہاں۔ ہاں جی، ایتھے اتاں تاں ہتھ نہیں پوچھ پانا نا۔ ہاں جی، اوتھے کوئی پھٹا چک لیندے آں تے اوندے نال لپائی کر لیساں۔ عثمان علی پتر چھوٹے چھوٹے تھوبے مارے نا، اتوں ڈگ پوندے، او مٹی ہے ریتلی جی۔ اور تے پہلی دیوار اساں کمپلیٹ کر لیا سی، لیکن اتھوں سارا گارا تھلے گر گیا ہیگا، پتہ نہیں چمڑیا نہیں ہیگا تے اتوں سارا تھلے گر گیا ہیگا۔ پتہ نہیں ہن ادھلا ہی کامیاب ہوندا ہے کہ نہیں، مینوں تے لگدا ایہہ وی سارا پٹیا کھلا ہیگا، ایہہ وی سارا تھلے گرنا ہیگا۔ باقی اتلی سائیڈ تے کوئی پھٹا وغیرہ گھروں چک لیندے آں تے او وی لپائی کردے آں۔ ہن اس طرح دا کرنے آں، او وی نہ ڈگ پوے، میں نہیں پیا آپے اتے نہ پانی تروک لئی۔ ہاں جی۔ تروک تے فیر اینوں لمبیے جے نہ گارا چمبے۔ ہاں جی، ہن تے اتھے امی جان پانی نہیں ترکینا ہیگا، ادھرلی دیوار تے تروکاں گے۔ ہاں جی، نہیں تاں سارا گارا ہی خراب ہو جانا ہیگا۔ جی، پتہ نہیں کلر دی وجہ توں اے کلر لگ گیا، تاں دی وجہ توں ہیٹھاں آ پیا کہ پتہ نہیں۔ پتہ نہیں کوئی تاں امی جان مسئلہ بنیا ہیگا۔ ہاں جی۔ گارا بالکل نہیں چمڑیا ہیگا نیچے۔ اور ماشاءاللہ تے اک دیوار دی مکمل لپائی کر لئی ہیگی تے ادھرلی دیوار دی امی جان ہن لپائی کردی پئی ہیگی۔ پھٹا بھائی صدی دے اتھے دکان توں چک لیاندا ہیگا، ادھرلی دیوار لمب لئی ہیگی تے ہن ادھرلی امی جان لمب لیندی ہیگی۔ اور محمد عثمان ادھوں گارا چک تے لئی آندا ہیگا۔ پہلے میں گارا اتھے محمد عثمان بٹھل پا تے دیندا پیا ہیگا، محمد عثمان چک تے امی جان نوں دیندا پیا ہیگا۔ میرے ہی سارے پیر ہی دوسری مٹی نال گلے پین گے۔ باقی فرنٹ سائیڈ توں ایہہ لمب دیندے آں گے تے فیر گھر چلدے آں گے، کیونکہ افطاری دی تیاری کرنی ہیگی۔ ہاں جی، تے بھائی عمران نوں اج چھوڑن جانا ہیگا۔ جے اوتھے بس سٹاپ تے چھوڑدے چا تے فیر اگے چلا جاسی۔ کافی سارا گھر دا کم ہی بن گیا۔ بالکل امی جان۔ محمد عثمان تھک گیا ہے؟ چلو، لا جا کے ریسٹ کر لو تے فیر میں گارا چک تے امی جان۔ مٹی دے کم تے بندہ تھک جاندا، بڑا زیادہ تھک جاندا۔ بالکل۔ اور ماشاءاللہ تے کمرے the front side ساری لپائی ہو گئی تے باقی کل نوں اندروں لپائی کراں گے۔ ہاں جی، کوئی تھوڑا بہت گارا بچیا پیا۔ ہاں جی۔ اوہ آپاں لمب لیساں، صبح جیہڑی اک ادھ لمبی گئی تے مڑ کے نا بھوئیں تے گوہا چا کے تے مڑ اتنی اک مٹی مڑ بنا لیساں تے مڑ اندروں لمب لیساں۔ ہاں جی، چلو ٹھیک ہے امی جان، بٹھل بٹھل چکو تے آپاں چلدے آں گے، پھٹا میں چک لیساں۔ وچ محنت کر لیساں تے نہ جلی تے آپاں نال اندروں لمبائی۔ ہاں جی۔ آ پانی تھوڑا جیہا بچ گیا اس مٹی۔ ہاں جی، ایہہ اُتے سٹ دے۔ گارا کوئی تھوڑا بہتا ہی پیا اگے، کل نوں استعمال کر لیساں۔ امی جان، کہی چکی لے جاویں۔ اور تاں میں ہن بھائی عمران نوں چھوڑن جا رہیا ہاں گا، ہن ہی نہاتا آ گیا تے ہن اس جا رہیا ہاں گا۔ عبدالرحمان تاں خوش ہوندا پیا گا، ہنے ہی خوش ہونا ہی، فیر تاں روونا ہی آ انجے۔ عبدالرحمان تاں پر خوش ہوندا پیا بھئی میں صرف نا ابو نال شہر جاواں۔ ہاں جی۔ صرف اس پر خوش ہوندا۔ شہر نہ جاؤ بھائی۔ ابو تیرا کدے جاؤ؟ تو روونا وی تاں ہے، نہیں کرنا، میرا ابو ہے ہی کوئی۔ ہاں جی، بعد وچ فیر انج کردا ہیگا۔ ہیں؟ میرے نال چلنے؟ اور آ میرے نال۔ چلو بھائی، فیر مل لو جلدی جلدی، آپاں چلیے، ٹائم ہی تھوڑا نے فیر۔ اللہ دی ذات پاک کو سکھ سکون دے، رب دی ذات۔ اللہ نویں نویں رکھے، رب تندرستی دے انشاءاللہ۔ دل تے گھلن کا نہ ہی کردا پیا، پر مڑ مجبوریاں، پت مجبوری دے مگر جاندا پیا۔ مڑ بچے چھوٹے چھوٹے نے، انہاں دے وچ خرچیاں واسطے ابو نوں لے لیا۔ اینوں لئی چلیے اوتھوں تک۔ جیویں دل لئی۔ اوتھے مڑ رونے لگ سی، مڑ تیرا دل وی نہیں کرنا، بس تے تیرا نہیں کرنا۔ چلو جا دادی ہے۔ اور آ دے میں میرے۔ جا دادی، دادی سینکلی لا دی سی۔ اور آ، اور آ مشال آئے تیری، مشال ہے نہیں، مشال۔ آ جا اور عبدالرحمان۔ سینکلی لا کے دے۔ جا بابی۔ اوتھے گھنا ٹھڈے ساہ بھرسی تے روسی۔ چل آ جا۔ منہ تے بڑا بھیڑا ہونے کیتی کھڑا نے، پتہ لگا۔ کدے جاؤں اے پاپا؟ ہاں عبدالرحمان۔ چل نہیں میرے نال۔ بھائی دے اتھے کپڑے ہی پین، چک لینے۔ چلے، چلو بھائی جان۔ اور تے بھائی عمران میں چھوڑ تے گھر واپس آ گیا تے امی جان نے افطاری دی تیاری شروع کر دتی ہیگی۔ عبدالرحمان میرے کول بیٹھا، مسالہ بھن لیا، بس آ بھج گیا، تے انہاں مرچاں پاؤں۔ ہاں جی۔ تے اج نا آلو پالک پکاؤں۔ اچھا۔ مرچاں میں رنگے۔ ہاں جی، تے بس اجن تک امی جان نہیں آئی ہے کہ بھائی عمران میں چھوڑ دتا، میں آکھیا گھر ولاگ ہی بنانا ہے گیا تے۔ ہاں جی، مڑ بس تے نہیں ہلے چڑھیا۔ ہاں جی۔ چلو، اللہ سوہنے دے سپورٹ لے سو۔ آ گنی، گنی بھائی تے جاویں، پوڑی تے چڑھ گیا۔ ساجد نوں لاویں تھلے۔ جلدی آؤ تاں چڑھیا جاندا ہے۔ ایندے کام ویکھو گنی دے۔ ہاں، عبدالرحمان، ابو کدے گیا ہے؟ ہاں؟ ابو کدے بھاگ گیا؟ اور آ جا گنی، اور آ جا، آ جا۔ عبدالرحمان، ابو تیرا کدے گیا؟ ہاں؟ ابو نوں باہر آیا تے کرے۔ کہندا کوئی نہیں ابو میرا۔ کدے گیا؟ چلا گیا اس۔ ابو کدے بھاگ گیا؟ بائے بائے تے ابو نوں کرے۔ وگ گیا۔ ہاں۔ کھڑی گیا۔ ابو تیرا آ جاسی۔ اللہ سوہنے دے سپورٹ تے آ جاسی تیرا ابو۔ ہن ادھر ہی آ گیا۔ کدے ہی تباہ رہیا کر۔ ہن آپاں عبدالرحمان دا ناں لیا تے ہن ایہہ ادھوں اوندی ریس تے آ گئی ادھر۔ اوندی ریس تے مڑ بھائی تے ادھر آ گیا۔ پانی وی آیا کھڑا۔ لا ہن سائیکل ہی بن گیا۔ ہاں، ہن ادھر عبدالرحمان اس تے، عبدالرحمان بجلی گھر تے چڑھو تے او بجلی تے چڑھدا پیا۔ بھوں بھوں کردا پیا، سکوٹر ہے کہ سائیکل ہی؟ کہ کار دے؟ ہاں، ہن عبدالرحمان چڑھی۔ عبدالرحمان دے کم چ۔ دوویں جانے آج سائیکلیاں بنا لیندے ہن۔ ہن عبدالرحمان چڑھے گا، نہیں۔ نہیں، اوہنوں نہیں چڑھن دیندا۔ نہ دے۔ نہ۔ دوویں کھیڈو رل تے، رل تے کھیڈو۔ دادی سدی پئی ہے، گنی، اوہدے دادی تینوں سدی پئی۔ بھائی سرے پھر توں کر۔ ہاں جی۔ چھڈ دے تے میں چڑھاں۔ اور امی جان ہن روٹیاں پکا رہی ہیگی۔ ہاں جی، سالن پکا کے رکھ لیا، آلو تے پالک پکائی، ماشاءاللہ۔ ماشاءاللہ، بڑا زبردست پکیا پیا ہیگا، کیونکہ انکل جی نے کہیا ہیگا ہن تساں مرچاں نہیں بنانیاں ہن، ہر روز سالن ہی بنانا ہیگا۔ جی، روٹیاں دو تن پکیاں پیاں تے دوئیاں پکا لینیاں، اتنے چر بالکل روزے the time ہو گیا۔ ہاں جی، تقریباً 10 اک منٹ پئے ہن گے۔ جی۔ شاہین نے پانی بنا کے رکھ لیا۔ ہاں جی۔ اور پانی ایدھرلی سائیڈ تے شاہین نے بنا تے رکھ دتا ہیگا، نمک وی پیا ہیگا، پانی ماشاءاللہ بنیا پیا ہیگا تے اور ایتھے کھجوراں ہی ہن گیاں۔ باقی روزیاں the time ہوندا تے ساریاں نوں بلاندے آں گے۔ پانی گھٹ کر دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شام توں گھت پی لے، میں شاہین ہوراں تے نور فاطمہ نوں دے لواں، انہاں نے روز۔ آج گرمی۔ شاہین آ۔ آئے نور فاطمہ۔ یو کے والے انکل جی کا بہت بہت شکریہ، جنہاں ساڈے واسطے اتنا سب کچھ کیتا ہے، ساڈے روزیاں واسطے انہاں راشن پانی دتا ہیگا۔ ہن ماشاءاللہ اسی پہلے تاں مرچاں کُٹ تے کھاندے ساں، ہن ماشاءاللہ دوسرے تیسرے دن گوشت ہی پکاندے آں گے تے ہر روز سالن ہی پکاندے آں گے۔ اللہ تعالیٰ انہوں زیادہ توں زیادہ دیوے۔ تے باقی ایہہ خالہ جان نے ساڈی مدد کیتی ہیگی، اللہ تعالیٰ اوہدی زندگی کرے، اللہ تعالیٰ انہوں صحت والی زندگی دیوے، اللہ تعالیٰ اوہدے بچیاں دی زندگی کرے۔ ساڈیاں تے بس دعاواں ہی آن گیاں، باقی اللہ تعالیٰ نے قبول کرنیاں۔ ہاں جی، نے میرے سسٹر کیتا ہے نا میرے بچیاں واسطے مدد، اللہ دی ذات پاک انہاں دی زندگی کرے۔ اک نے میرے بھائی کیتی ہے مدد میرے بچیاں واسطے، ماہ رمضان واسطے، روزیاں واسطے۔ ہاں جی۔ اللہ سوہنا انہاں سکھ تے آباد رکھے تے رب دی ذات پاک زندگی کرے تے سوہنے اللہ سارے رستے نیک اللہ سوہنے رب سچا۔ بالکل۔ تے خالہ جی دا وی بہت بہت شکریہ جنہاں ساڈی ہیلپ کیتی ہیگی۔ اللہ تعالیٰ انہاں نوں ہمیشہ ہسدا تے مسکراندا رکھے اور انہاں کول رزق دی کمی ہے تے اللہ تعالیٰ انہاں نوں دینوں رزق عطا فرمائے، اللہ تعالیٰ انہاں نوں زیادہ توں زیادہ دیوے۔ ساڈیاں دعاواں انہاں دے ہمیشہ نال ہن۔ ہاں جی۔ اور ماشاءاللہ ہن افطاری کر رہے آں گے تے باقی ہن روٹی پانی کھاندے آں گے۔ اج ماشاءاللہ آلو پالک بنایا گیا، سارے بہت زیادہ خوش ہن۔ مدثر، توں تے ساجد اکٹھے ہو جا، روٹی کھا۔ ہاں جی، امی جان مینوں روٹی دیو، بلکہ پہلے پانی پی لینا، بعد روٹی کھا لینا۔ اور نماز ہی پڑھ لو، روزہ چھڈ کے روٹی۔ پہلے نماز پڑھ لو۔ چلو جی، میں آپ دی مرضی کرنی، روٹیاں تے پکیاں تے روزہ چھڈ۔ کھجوراں مینوں ہی دے، تے کھجوراں ساریاں چا لئیاں۔ اور شاہین لایا۔ روٹی بعد ہے کھا۔ باقی تمام بھین بھائیاں اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈے چینل نوں سبسکرائب کرن، بہت مہربانی ہووے گی۔ صرف تقریباً 150 سبسکرائب رہندا ہے، تے زیادہ تو کوئی نہیں رہندے ہن گے۔ باقی تمام بھین بھائیاں اگے ریکویسٹ ہے کہ ساڈی پوری ویڈیو دیکھی کرو تاکہ واچ ٹائم بہت جلد ساڈا پورا ہووے۔ اور اج دا ولاگ اسی ایتھے ختم کرنے آں۔ اللہ حافظ ساریاں نوں۔